میں حسن دی کلاشن کو موڑ بیٹھا اسی تقوی دے حیضے والا نے آکھنا ویکھی سر لائی جاندے یا پھڑے منہ باندر جمعہ جماعت دیانے ہن مسلمان ہون دے تے ساڈے تے کرے کوئی بک بک تو ذرا اوویں لاویں نا کیویں لاوندی مینوں سر نہیں پئی ایک لت چکا تے ہنیر پا دیاں دوجی لت چکا تے سویر پا دیاں دسو او بے شعور مسلمانوں او ڈنگرو او باشیو او جنگلیو تہاڈی ماں بہن نو اج تک بہن دا ول نہیں آیا تھوڑا جا اتے کر کے دعا منگو جڑے ساڈی دھی بہن نو تے سانو شعور سکھاندے پھردے وا خدا ککھ نہ رکھی وا شالا کل دا مردا اج مرے او سورا سانو روشنی سکھانا بہن دے چڈے پار کے بہانا سانو روشنی سکھانا ہے کیوں تیرے نال نہیں سور جو رہ گئے ساڈا کلندر اقبال بولے ساڈا کلندر اقبال اس زمانے نو ویکھ رہا سی آندا پروردگارا نوح علیہ السلام ساڈے 900 سال بلایا حاصل کچھ نہ ہویا اخیر بدعا فرمایا رب لا تذر علی الارض من الکافرین دیارا او پروردگار کافر ہک نہ چھڈ زمین تے اے جے جمن گے تے کافر ہی جمن گے بدکار ہی جمن گے انہاں دی نسلاں لعنتی ہون گیا بنی کہ نہ بنی جدوں نکاح مک گیا ڈاڈی بھیڑی ہوئی میں کدی لکھیا سی ایک مایا لکھیا سی پانی ہنجو اکھیاں تو وگ گئے ہنجو اکھیاں تھی وگ گئے کعبے پتھر تیرے اج گرجے چ لگ گئے او کعبے پتھر ہی تیرے اج گرجے چ او سید کعبے دا پتھر مسلمان کعبے دا پتھر